تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے، مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ جیو۔ ثمر تقسیم تے خوش ہاں۔ ویڈیو آلیو، تہاڈی زندگی ہووے۔ میں ہمیشہ جھوکاں اچ لمے مشاعرے پڑھن، گھنٹیاں دے مشاعرے پڑھن، لیکن اج میں اپنا ٹائم دتا بابے ظفر نوں۔ بالکل ٹھیک ہے۔ تے اس بہوں لما مشاعرہ پڑھیا ہے۔ ہن چونکہ اذاناں وی ہوون آلیاں ہن، تھوڑا جیہا میرے نال مزاج ملایو تاکہ حاضری مکمل ہو جاوے تے میں سٹیج چھوڑاں۔ آل نبی اولاد علی پیر منے شاہ صاحب، قبلہ عزت مآب سید چن پیر شاہ صاحب، جملہ خان برادری، عتیق خان، کامل خان، شاہد خان، حسنات احمد خان، اخلاق خان، خالد خان، عاطف خان، عصمت اللہ نمبردار صاحب، اسرار خان نمبردار، چیف ایڈمن نمبردار گروپ، باوا مظہر عباس چڑیانہ صاحب، حاجی خان، قدیر سیالوی صاحب، امان اللہ مانی سیال صاحب، خاور عباس الفت صاحب، نام ان ساریاں دے یاد ہن، لیکن اگر ایہہ ناں لیندا رہم تاں اذاناں شروع ہو جاسن۔ ثمر تقسیم تے خوش ہاں، کسے بھرا دا ناں رہ جاوے تاں محسوس نہ کریسن۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے، مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ نہ ڈر ہے میکوں دوزخ دا، نہ ہے کئی فکر جنت دی، میرا جنت دا گھر جانے، حسین ابن علی جانے۔ علی۔ اور جھنگ دی دھرتی پیدا کیتن سچے موتی قیمتی لال۔ مینوں گل دا ویسے پتہ کوئی نہ، اتھے کاوش تمیمی صاحب دسیا بھئی لاہور آلیاں سانوں جانگلی سدیا ہے۔ جھنگ دی دھرتی پیدا کیتن سچے موتی قیمتی لال۔ اے کملیا لوکا، بغض رکھینا ایں باہو سلطان دی دھرتی نال۔ سوہنی آواز، سوہنی آواز، سوہنی آواز۔ جیو پروانہ صاحب، جیو۔ جھنگ دی دھرتی پیدا کیتن سچے موتی قیمتی لال۔ اوئے کملیا لوکا، بغض رکھینا ایں باہو سلطان دی دھرتی نال۔ توجہ میرے ول رہے، کملیا لوکا، بغض رکھینا ایں باہو سلطان دی دھرتی نال۔ اور پیو نوں ڈیڈی آکھیا نہ کر، پیو نوں پیو ہی آکھیا کر۔ ہاں، ہاں، ہاں۔ کیا کہ ذرا۔ جیو، جیو۔ پیو نوں ڈیڈی آکھیا نہ کر، پیو نوں پیو ہی آکھیا کر۔ اوئے سانوں جانگلی آکھن والے، بھیتری آ، کجھ ہوش سنبھال۔ جیو پروانہ صاحب جیو، پروانہ واسطے بھائی تاڑیاں، خوشامد نہیں، تاڑیاں۔ بہت خوب جی۔ اسے کہتے ہیں مہر ظفر عباس ثمر بھروانہ، زندہ باد جی۔ جی، چڑیانہ صاحب مہربانی، ماشاءاللہ جی۔ مظہر عباس چڑیانہ صاحب۔ واہ جی واہ۔ جناب محترم اخلاق خان، عزیزم اخلاق خان بلوچ صاحب، بھائی حسنات خان۔ جھنگ دی دھرتی پیدا کیتن سچے موتی قیمتی لال۔ کملیا لوکا، بغض رکھینا ایں باہو سلطان دی دھرتی نال۔ بہت خوب۔ اور پیو نوں ڈیڈی آکھیا نہ کر، پیو نوں پیو ہی آکھیا کر۔ اس گل دے وچ دو گلاں کیتیاں نیں، پیو نوں ڈیڈی آکھیا نہ کر، پیو نوں پیو ہی آکھیا کر۔ اے سانوں جانگلی آکھن والے، بھیتری آ، کجھ ہوش سنبھال۔ سنبھال، بہت خوب۔ کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجنے۔ اوئے ہائے، آ گیا بھروانہ، آ گیا، کیا بات ہے۔ جتھے ملنا سنگ لگ ونجنے۔ جی، شعیب خان بلوچ، عصمت اللہ خان بلوچ نمبردار جی۔ جی ہو۔ بسم اللہ جی، عصمت اللہ خان۔ کدی آہندا او وی موسم ہن، رتیں گزر جاندیاں ہوئیاں، کدی تاں ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سنگ لگ ونجنے۔ ہاں۔ تے بھائی باسط صاحب، مڑ کی ہوونا؟ آہندا ہے، چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ جیو، جیو بھروانہ صاحب، جیو۔ کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، اوئے جتھے ملنا سنگ لگ ونجنے۔ چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ میرے پتر عتیق آکھیا بھئی اونجے سناویں جیویں لوڈ نال سنائینا ایں۔ سنن والی طبیعت بناؤ، میں اونجے لوڈاں نال سناواں۔ کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، وے جتھے ملنا سنگ لگ ونجنے۔ چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ بھائی جان، کدی اس دیاں تاج محلاں چ چانن تے کدی پکھیاں نوں رنگ لگ۔ ہائے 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 ہائے۔ جیو جیو، جاگو جاگو جاگو، بھروانہ آ گیا ہے۔ کیا بات ہے۔ خانو، انج میں سنایا کدی نہیں جیویں تسی۔ جی، پیر منا شاہ شیرازی صاحب، مہربانی، ماشاءاللہ۔ زندگی ہووے جی، تیری زندگی ہووے۔ کدی تاں ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ ہووے، جتھے ملنا سنگ لگ ونجنے۔ ہاں، اپنے سابقہ انداز وچ۔ سنگ لگ ونجنے۔ اوئے چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ بھائی جان، ونڈ مڑ انج کرنی جو کدی اس دیاں تاج محلاں چ چانن تے کدی ایدے پکھیاں نوں رنگ لگ ونجنے۔ اوئے تاں خبراں ہی کئی نان، رتیں سمر انج پھرسن جو ہن ملن تے ڈنگ لگ۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے۔ خالد خان بلوچ، توجہ، اسرار خان بلوچ، حسنات خان بلوچ، حاجی خان بلوچ، بلوچ خاندان زندہ باد جی۔ جیو بھروانہ صاحب جیو۔ اونج بھلا اے دسو، ویسے ہک تاں دس، پردیس دے وچ تینوں سائے جئے ڈنگ نہیں لگ گئے؟ ہاں، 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 ہاں۔ ٹک کے، ٹک کے، ٹک کے، کیا بات ہے۔ توجہ ہے میرے والے پاسے۔ آہندا ہے، ویسے ہک تاں دس، پردیس دے وچ تینوں سائے جئے ڈنگ نہیں لگ گئے؟ تے میری رب جداں سنی اے وطناں نوں، اوئے اللہ لائے تے رنگ نہیں لگ گئے؟ جیو۔ جاگے ذرا، اے دوہڑا وی نہ سمجھ اچ آیا تے اسے تاں سٹیج چھوڑ دیساں۔ آہدا ہے، ویسے ہک تاں دس، ویسے ہک تاں دس، پردیس دے وچ تینوں سائے جئے ڈنگ نہیں لگ گئے؟ تے میری رب جداں سنی اے وطناں نوں، اللہ لائے تے رنگ نہیں لگ گئے؟ اور اج دم دم مست قلندر دے نعرے لاون ملنگ۔ ہاں۔ قلندر مولا۔ بھائی، اک واری تاڑیاں، اک واری تاڑیاں، تاڑیاں۔ محفل دے صاحب صدر جناب مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب جی۔ ہاں، عصمت اللہ نمبردار، توجہ کر ہونا جی، زندہ باد جی۔ سالانہ عرس و میلہ سخی سرور رحمت اللہ علیہ، بامقام چک نمبر 175، جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ کیا بات ہے، ضلع جھنگ دے بلوچ زندہ باد جی۔ چلو جی بھروانہ صاحب، بسم اللہ۔ ویسے ہک تاں دس، پردیس دے وچ تینوں سائے جئے ڈنگ نہیں لگ گئے؟ آہندا ہے تے میری رب جداں سنی اے وطناں نوں، اللہ لائے تے رنگ نہیں لگ گئے؟ اور اج دم دم مست قلندر دے، نعرے لاون ملنگ نہیں لگ گئے۔ او جداں پھٹا ہاؤں ادن آ عید آلا دینہہ، تے جداں آیا سنگ نہیں لگ گئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جداں آیا سنگ نہیں لگ گئے، جداں آیا سنگ نہیں لگ گئے۔ عاطف خان بلوچ۔ سنگ انج لگدے نیں۔ ہاں۔ سنگ لگن کہ کوئی نہ؟ ویسے ہک تاں دس پردیس دے وچ، او تینوں سائے جیہے ڈنگ نہیں لگ گئے۔ تے میری رب جداں سنی اے وطناں نوں، اللہ لائے تے رنگ نہیں لگ گئے۔ اور اج دم دم مست قلندر دے نعرے لاون ملنگ نہیں لگ گئے۔ توں جداں پھٹا ہاؤں ادن آ عید آلا دینہہ، تے جداں ہٹیا سنگ نہیں لگ گئے۔ بہت خوب۔ اور رہے لگدے آخر دشمناں نوں دل آئیاں واریاں دے کے۔ جیو، جیو۔ بسم اللہ جی۔ رہے لگدے آخر دشمناں نوں دل آئیاں واریاں دے کے۔ اے پریشان آئے عقل دے تھوڑیاں نوں انجے خود مختاریاں دے کے۔ بڑا خوش ای ہن بھائیوال میرا، مینوں ثمر خواریاں دے کے۔ بابا مظہر آہندا اے، جیندے کل تائیں راہ پئے ستھرے کیتے نیں اکھیں نال بہاریاں دے کے۔ کیا بات ہے، کیا بات ہے بھروانہ صاحب، بہت خوب۔ بسم اللہ جی۔ بھائی تاڑیاں جی، تاڑیاں۔ چانن اباسی ہن نہ لئی تو سارے نشے دی بین نوں لاندے۔ بڑا خوش ہے ہن بھائیوال میرا، مینوں ثمر خواریاں دے کے۔ حسنات خان، جیندے کل تائیں راہ پئے ستھرے کیتے نیں اکھیں نال بہاریاں دے کے۔ بنیاد غریب دی غربت دی، اوئے پو اے دس کون تباہی دا۔ بسم اللہ۔ جیو، جیو، جیو۔ بنیاد غریب دی غربت دی۔ بسم اللہ جی، خان اسرار خان بلوچ صاحب۔ بنیاد غریب دی غربت دی، پو اے دس کون تباہی دا۔ ہک میں نہیں سمارے جگ پیا آہدے جو تینوں انج نہ کرنا چاہیدا۔ جیو، جیو۔ وادھے بخت دی ٹیک تے کر لینا اے جرنیل وقت دی شاہی دا۔ اوئے انجے کھتھی ای نوکری، جرم تاں کوئی نہ تیرے تابعدار سپاہی دا۔ ہائے، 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 ہائے۔ استاد جی، استاد جی، 1 منٹ۔ جی، محمد رمضان۔ عاطف خان بلوچ، شبر خان بلوچ دا فرمائشی دوہڑا جی کہ جنہاں نال رسائیاں کیتیاں نیں۔ ایہہ خان شبر خان بلوچ صاحب آف چھتہ بخشا، مہر امان اللہ مانی سیال صاحب، خان عاطف خان بلوچ صاحب، میرے عزیز محترم، جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑیا۔ استاد جی، انج وی نہیں جی، انج نہیں جی۔ جی، جی۔ دوبارہ آکھو جی، بھلا کیویں آکھنا؟ جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑیا۔ اے، انج کر کے۔ جیو بھروانہ صاحب، جیو۔ انہاں نال ہک واری، بسم اللہ، لڑیا۔ ہاں۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی میرا چن دروازیوں وڑیا۔ وڑیا۔ او میری سک دے کیچ دے راٹھ بلوچا۔ اوئے، بلوچا، بلوچا۔ جی نمبردار گروپ، میرے بھرا خان اسرار خان بلوچ، میرے شاعری دے وچ عزیز شاگرد وی ہن، میرے بھائی وی ہن تعلق دے حساب نال۔ جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی میرا چن دروازیوں وڑیا۔ او میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑیا۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ چاڑھیا۔ آہندا اے شالیمار دے مالک نہ سہی پر ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ جیو۔ استاد سجاد صاحب توجہ جی، سجاد صاحب توجہ۔ مہربانی سر۔ شالیمار دے مالک نہ سہی پر ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ اوئے ہس کھیڈ اچ وقت ملنگاں دا، نبھ ویندا ای چون سوادی۔ واہ واہ۔ بنیا کی؟ آہندا اے سنگتاں دے شوق اچ زندگی دی اوئے کیتی آپ چا میں بربادی۔ سنگتاں دے شوق اچ زندگی دی کیتی آپ چا میں بربادی۔ اسے دینہہ توں کہیں دیاں اودراں دا لتھا کدی نہیں تاب میعادی۔ ہائے ہائے ہائے۔ اور اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں۔ ہاں، ایتھے، ایتھے۔ اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں، اے میرے وس اچ رہیاں وت نہیں۔ جیو۔ کسے لاپرواہ دے سنگ ٹر گئیاں، جدوں واپس تھئیاں وت نہیں۔ تے جیویں لگیاں او آپ سزائیں بھوگو۔ جاگے ذرا۔ جیو۔ جیویں لگیاں او آپ سزائیں بھوگو، میں وی جان کے لئیاں وت نہیں۔ اے او وی روندیاں رہیاں نیں، تاں وی اسے دیاں رہیاں نیں، جئیں کھوہ لئیاں ڈھئیاں وت نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، بھروانہ صاحب زندہ باد۔ میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے آن ہلارے۔ جیو۔ ہک لگدے تے عروج ہووے تاں ہر لگدے نوں مان ہوندا ہے۔ آہندا ہے، اداں ہن میتھے چنگے ڈنگ۔ اداں میں جدے اشارہ چا کراں، ہر کوئی پچھوں لگا آوندا۔ آہندا ہے، میرے چلدا ای ملک اشاریاں تے، میرے ول ویکھیں زندگی ہوئی ملنگ، میرے ول ویکھیں، میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے۔ آہندا ہے، اداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال بلارے۔ جیو۔ میرے چلدا ای ادن وقت ہا ہور۔ گل ذہن اچ رکھنی ہے بابا مظہر، آہندا ہے اداں وقت ہا یا ہور۔ ادن میرے چلدا ای ملک دیوانیاں، اداں چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے۔ اداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال بلارے۔ گل ہک واری مڑ سمجھنی ہے۔ جیو، جیو۔ آہندا ہے اداں میتھے ہائی بخت، ادن میرے چلدا ای ملک اشاریاں تے بھائی طیب، جداں بخت دے ہان ہلارے، اداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال بلارے۔ تے رکھیں یاد مثال وڈیریاں دی، جو اٹھاں کدی نوں ویر وسارے۔ ہائے ہائے ہائے۔ اٹھاں کدی نوں ویر وسارے۔ جیو بھروانہ صاحب، جیو۔ واپس ول کے جی۔ بسم اللہ جی، میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے۔ آہندا ہے، توں جداں میرے سر تے مان کرینا اوں تے لوگاں نال بلارے کرینا اوں، لوگ او کاوڑی ڈھڈ اچ لئی ودے نیں تے میتھے او بخت رہیا کوئی۔ لوگاں دے ذہن اچ او کاوڑی بقایا ہن، میتھے او بخت رہ کوئی نہیں۔ اداں وقت ہور ہا، ہن وقت نوں سنجانے۔ اداں وقت ہائی جو میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے۔ ہاں۔ اداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال بلارے۔ جیو۔ تے رکھیں یاد مثال وڈیریاں دی، جو اٹھاں کدی نوں ویر وسارے۔ آہندا میرے وچ ہن لڑن دی آسنگ کائی نہیں۔ میں ہن انہاں بندیاں نال لڑ نہیں سگنا۔ رکھیں یاد مثال، آہندا میں کریساں کی، میرے وچ ہن کتنی اک گنجائش ہے۔ رکھیں یاد، اسرار میرے ول ویکھیں، آہندا رکھیں یاد مثال وڈیریاں دی، اٹھاں کدی نوں ویر وسارے، تے میں کے تائیں تیریاں دشمناں دی او دیساں تلیاں ہیٹھ انگارے۔ ہائے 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 ہائے۔ بسم اللہ۔ میں کے تائیں تیریاں دشمناں دی دیساں تلیاں ہیٹھ انگارے۔ بھائی یاسر عمران عاطف صاحب میرے عزیز ہن، میرے پتر ہن، انہاں دی فرمائش۔ اللہ آپ بݨایا اس تے وکھریاں بہہ کے۔ جیو۔ بڑے شوق دے نال ٹھہا کے۔ بہت مہربانی بابا مظہر عباس چڑیانہ صاحب، ہوسی مہربانی۔ مڑ مڑ ویہدا آپ مصور زلفاں دے کنڈل بݨا کے۔ اخلاق بھائی، ہوسی مڑ مڑ ویہدا آپ مصور زلفاں دے کنڈل بݨا کے، اور رخسار تے لائی اس لال سیاہی، اتوں کجل قدرتی پا کے، اکھیں سمر بݨا کے، حد بھن چھوڑیس، بھن چھوڑیس قلم ٹکا کے۔ کیا بات ہے، عرفان دیوانہ صاحب، مہربانی۔ عرفان دیوانہ صاحب، زندگی ہووے جی۔ آہدا ہے کہ ہوئیاں ہاں دیاں ہسڑاں سمر گزارا کدے باجھ جناب توں۔ آہ، جاگو، جاگو، مسلمانو، جاگو۔ بسم اللہ جی۔ ہوئیاں ہاں دیاں ہسڑاں سمر گزارا کدے باجھ جناب، بہہ، تیری زندگی ہووے، بہہ جائے تھم۔ ہوئیاں ہاں دیاں ہسڑاں سمر گزارا کدے باجھ جناب توں ہوندا ہے۔ بھلا پراں توں باجھ خلا دا پندھ کتھے چند سرخاب توں ہوندا ہے۔ اے زندگی دا سفر ہکلیاں نت، نہ اکھ بے تاب توں ہوندا ہے۔ اوئے 100 کوہ تے ای وسدیاں سجناں دا نشہ ڈھیر شراب توں۔ ہائے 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 ہائے، بہت خوب جی۔ عتیق خان بلوچ جی۔ میرا بھتیجا، میرا بیٹا خان عتیق خان بلوچ صاحب، جناب دے حکم دی تعمیل، توں اے تاں سمر چڑھا لئیاں شوق دیاں۔ جیو۔ شوق دیاں، اودے رل گیوں پھردے سنگ اچ۔ اے پچھے کئی جرنیل مری گئے نی ہسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ اور لا غرض جوہریا رنگ دی بازی، توئیں پرتی اے خود بدرنگ اچ۔ بھنی آ پئی کھیڈ وراگاں دی، ہن جھنگ نہ اگلے رنگ اچ۔ میری سیت جناب دی اکھ وانگوں اگھلا اگھلا کے سم گئی۔ بہت خوب، بہت خوب۔ کیا نخرے، کیا انداز ہے بھروانہ صاحب، کیا بات ہے۔ بسم اللہ۔ میری سیت جناب دی اکھ وانگوں اگھلا اگھلا کے سم گئی، اور تیری اودر سمر دے زخماں تے کر یکدم لون دا کم گئی۔ کے سنسو یار۔ جیو۔ تیری اودر سمر دے زخماں تے کر یکدم لون دا کم گئی۔ بھائی افضل ناز صاحب، مڑ کی ہویا؟ آہندا اے کائی وچ پردیس دے روندیاں نبھ گئی تے کائی رات دلیلاں چ تھم گئی۔ جیو، کائی رات دلیلاں چ تھم گئی۔ میری سیت جناب دی اکھ وانگوں اگھلا اگھلا کے سم گئی۔ اوئے تیری اودر سمر دے زخماں تے کر یکدم لون دا کم گئی۔ تے مڑ ہویا کی؟ آہندا اے کائی وچ پردیس دے روندیاں نبھ گئی، کائی رات دلیلاں چ تھم گئی۔ اوئے زنگ کھا گئی گھر دیاں جندریاں نوں، ڈبھ کڑمی چلھیاں چ جم گئی۔ ہائے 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 ہائے۔ جیو بھروانہ صاحب جیو، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ زنگ کھا گئی گھر دیاں جندریاں نوں تے ڈبھ کڑمی چلھیاں چ جم گئی۔ زنگ کھا گئی گھر دیاں جندریاں نوں، ڈبھ کڑمی چلھیاں چ جم گئی۔ مینوں میرا بھرا حسنات آہدا بیٹھا ای رج کے پڑھیں، میں آہدا بیٹھا وقت کوئی نہیں، مہربانی کرو، میں ہک دو شعر سنا کے بس کرنی ہے۔ اوہ آہدا نہیں نہیں، ایہہ میں تینوں بس نہیں کرن دینی۔ بھائی حسنات خان، حالات دی وجہ توں آئی کدی نہیں میرے متھے تے اج تائیں تریلی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ حالات دی وجہ توں آئی کدی نہیں میرے متھے تے اج تائیں تریلی۔ آہندا اے بھاویں غربت ہے تاں وی پن لیساں اوئے تیرے قدماں کان چنبیلی۔ جیو، جیو۔ حالات دی وجہ توں آئی کدی نہیں وے میرے متھے تے اج تائیں تریلی۔ بھاویں غربت ہے تاں وی پن لیساں تیرے قدماں کاݨ۔ چنبیلی، بھاویں غربت ہے تاں وی پن لیساں تیرے قدماں کاݨ چنبیلی۔ اور ݙینہہ رات سݙیندی ای، اجڑ ڳئی سک دی ویران حویلی۔ اوئے او نہیں رہے تاں اے وی نہیں رہݨے، او راہ وگ ڳیا ثمر دا ٻیلی۔ بسم اللہ۔ ݙکھ ثمر سنبھلدیاں ڳل پئے ڳئے تے اسیں جھب رنگ روپ وٹا ڳئے۔ ہاں۔ اسیں جھب رنگ روپ وٹا ڳئے، جو کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا ڳئے۔ جیو۔ ہو ٹائم توں پہنچ ضعیف ڳیاسے، بس چہرے ہی رنگ بدلا ڳئے۔ وے گھݨ بݨ کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا ڳئے۔ گھݨ بݨ کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا ڳئے۔ تے بھائی جان، اے اجے تک تاں نا، اے کجھ آسرے نیں اکھیں نوں آ جیڑھا تڳیاں ودیاں۔ جیو۔ جیڑھا تڳیاں ودیاں۔ واہ بھرواݨا واہ۔ بھاویں گھݨ بݨ کے الڑ جوانی نوں، سمیر باسط، بھاویں گھݨ بݨ کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا ڳئے نا، لیکن مڑ وی کجھ آسرے اکھیں نوں آ جیڑھا تڳیاں ودیاں۔ ڳیا شکر اے نور مری نہیں۔ ہاں، شہزاد خان سر نہیں، حسنات خان جاڳݨا پوسی، خالد خان، اسرار خان، حاجی خان۔ اے کجھ آسرے اکھیں نوں آ جیڑھا تڳیاں ودیاں، ڳیا شکر اے نور مری نہیں۔ آہندا اے بھاویں کھس ڳیا اے کاسا ول ڳل اے، ڳیا پنیا خیر وٹی نہیں۔ واہ واہ۔ بھاویں کھس ڳیا اے کاسا ول ڳل اے، ناصر خان، بھاویں کھس ڳیا اے کاسا ول ڳل اے، ڳیا پنیا خیر وٹی نہیں۔ کیڑھے آسرے اکھیں نوں؟ بابا مظہر آہدا، وگ ڳیاں دیاں کول نشانیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ وگ ڳیاں دیاں کول، اسرار خان، وگ ڳیاں دیاں کول، حسنات خان، وگ ڳیاں دیاں کول نشانیاں ہن۔ اوئے ڳئی ثمر وی کھیڈ ونڄی نہیں، میں اوہدے خط رکھ سمنا، اکھیاں تے ویندی اوڑک رات دھکی۔ ہائے، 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 ہائے۔ واہ واہ، واہ واہ۔ ویندی اوڑک رات دھکی نہیں۔ بسم اللہ جی۔ تہاڈی زندگی ہووے عصمت اللہ نمبردار صاحب۔ بہت شکریہ سئیں۔ جی تابعدار آئے، کجھ آسرے اکھیں نوں اے جیڑھا تڳیاں ودیاں۔ ہاں۔ تڳیاں ودیاں، ڳیا شکر اے نور مری نہیں۔ بھاویں کھس ڳیا کاسا ول ڳل اے، ڳیا پنیا خیر وٹی نہیں۔ جو وگ ڳیا، ساؤنڈ ٹھیک کریں، وگ ڳیاں دیاں کول نشانیاں ہن۔ ڳئی ثمر وی کھیڈ ونڄی نہیں۔ اوئے اوہدے خط رکھ سمنا، اکھیاں تے ویندی اوڑک رات دھکی نہیں۔ بہت خوب جی۔ بسم اللہ جی۔ اوہدے خط رکھ سمنا، اکھیاں تے ویندی اوڑک رات دھکی نہیں۔ حسنات خان، میرے ول ویکھیں، صلہ منگیا اے ثمر غلامیاں دا، اوئے حق منگیا اے دے سردار۔ واہ واہ، واہ واہ، حق منگیا دے سردار۔ جیو بھرواݨا صاحب، جیو۔ صلہ منگیا اے خان صاحب، صلہ منگیا اے۔ بابا جی، صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردار۔ آہندا احسان نہیں چڑھاوݨا چاہندا تیرا، میں اپݨا صلہ منگیا اے ثمر غلامیاں دا۔ اتنی زندگی گل کیتی بیٹھے ہیں، کالیاں دے سفید ہو ڳئے۔ میں اپݨا صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردار۔ اوئے میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، ڈھل لا نہیں ضامنی تار۔ آ نا، کیا بات ہے۔ جیو بھرواݨا صاحب، جیو۔ جیڑھے بندے ستے ہون، گھر جا سکدے ہن۔ بسم اللہ۔ جی ضرور سن۔ صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردارے۔ اوئے میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، ڈھیلا نہیں ضامنی تار۔ تار اے۔ اپنے لوڈے انداز وچ۔ انج وانگ سناونے ہن میرا پتر۔ میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، ڈھیلا نہیں۔ ہاں۔ سلیم عمر صاحب، ڈھیلا نہیں ضامنی تار اے۔ اگلی گل سنے، آہندے، اے تیری فوج اداس ای، اپڑن کر، کدھر رجھ گیا اے سالارے۔ جیو۔ تیری فوج اداس ای، اپڑن کر، کدھر رجھ گیا اے سالارے۔ اے منگے کوئی جس ٹائم چکا چھڈدن، ہر حال شریف ادھار۔ ادھار اے۔ منگے کوئی جس ٹائم چکا چھڈدن، ہر حال شریف ادھار اے۔ بھائی حسنات خان، انہاں بندیاں نال مقابلے کیہڑے، جنہاں باجھ گزردا جھٹ۔ جھٹ نہیں۔ انہاں بندیاں نال مقابلے کیہڑے، جنہاں باجھ گزردا جھٹ نہیں۔ ہن مڑ میرے ول ویکھیا میں، انہاں بندیاں نال مقابلے کیہڑے، جنہاں باجھ گزردا جھٹ نہیں۔ بھڑیا جیہڑے جدن وی پھٹن حکیماں توں، لایاں پٹیاں گھلدے پھٹ۔ ہائے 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 ہائے۔ جیو جیو۔ انہاں بندیاں نال مقابلے کیہڑے، جنہاں باجھ گزردا جھٹ نہیں۔ خان صاحب، جیہڑے جدن وی پھٹن حکیماں توں، لایاں پٹیاں گھلدے پھٹ نہیں۔ جیہڑے جدن وی پھٹن حکیماں توں، لایاں پٹیاں گھلدے۔ بھائی جان، جیندے ذہن اچ کوڈیوں کھوٹاں، او مینوں یاد ہر دم آ جاندے نیں۔ ہاں۔ واہ واہ، واہ واہ۔ یار، پتہ نہیں وجہ کی اے جو جیندے ذہن اچ کوڈیوں کھوٹاں میں، او مینوں یاد ہر دم آ جاندے نیں۔ کدی گھلے ہوئے زخم ڈکھا جاندے نیں، کدی بن مرہم آ جاندے نیں۔ اور ہر وقت نوں راٹھاں وانگ نبھائیے، سائے زندگی چ غم آ جاندے نیں۔ بھائی جان، بھاویں جتنے ہی کیڑے لگدے ہوون، کسے موڑ تے کم کم آ ویندے نیں۔ کیا بات ہے، واہ بھروانہ واہ۔ تہاڈی زندگی ہووے، بھاویں جتنے ہی کیڑے لگدے ہوون، کسے موڑ تے کم آ جاندے نیں۔ آہندا، لج پالنی اوکھیاں گھڑیاں وچ، چنگے خون دی اے تاثیر اے۔ بالکل، بالکل۔ لج پالنی اوکھیاں گھڑیاں وچ۔ میرا ہر بندے دے چہرے تے نظراں میریاں لگیاں ہوئیاں نیں، مینوں کافی بندے تھکے تھکے محسوس ہوندے پئے نیں۔ لج پالنی اوکھیاں گھڑیاں وچ، چنگے خون دی اے تاثیر اے۔ بھائی جان، شالا ہر دے ثمر حلال دے ہوون، ہوندے سجن بڑی جاگیر اے۔ جیو، بہت خوب۔ لج پالنی اوکھیاں گھڑیاں وچ۔ قدیر سیالوی صاحب، ستے ہوئے تے جاگے۔ لج پالنی اوکھیاں گھڑیاں وچ، چنگے خون دی اے تاثیر اے۔ اے شالا ہر دے ثمر حلال دے ہوون، ہوندے سجن بڑی جاگیر اے۔ اور خان صاحب، دانا کئی گلاں توں چک نہیں گئے، فرما گیا کوئی راہگیر اے، جو جتھے لگدے چار حلالی ہوون، کائنات اچ وڈا امیر اے۔ امیر اے۔ واہ بھروانہ واہ، اے واہ بھروانہ واہ۔ زندہ باد جی، شبا خان بلوچ صاحب، سواد آیا، کیا بات ہے۔ جی جی، چڑیانہ صاحب، میں تابعدار۔ دس گھلیا کیویں پئی نبھدی اے، اے پردیس اولیاں جائیں تے۔ دس گھلیا کیویں پئی نبھدی ہئی، پردیس اولیاں جائیں تے۔ باہیں میریاں باجھ نہ سمن دا عادی، اتھے سمنا ہے کہیں دیاں باہیں تے۔ واہ واہ، واہ واہ۔ باہیں میریاں باجھ نہ سمن دا عادی، اتھے سمنا ہے کہیں دیاں باہیں تے اور لگا وتے ہا اپنیاں وطناں تے، چائی وتاں ہا روز نگاہیں تے، ساری زندگی ثمر گزار چھڑیندم توں چن دیاں نیک صلاحیں تے۔ میں ساری زندگی ثمر گزار چھڑیندم توں چن دیاں نیک صلاحیں تے۔ آہندا اے ہک جنس وفا دے تاجر دا جیویں بڈ گیا اے، میں ادھروں مول نہ پچھ۔ واہ واہ، واہ واہ۔ نہیں یار، انج نہیں۔ ہک جنس وفا دے تاجر دا، آہندا اے جیویں بڈ گیا اے، میں ادھروں مول نہ پچھ۔ وے نہیں دسن دے قابل سنگتاں دے، جیویں تروڑن سجن اصول نہ پچھ۔ جیو، جیو۔ نہیں دسن دے قابل سنگتاں دے، جیویں تروڑن سجن اصول نہ پچھ۔ حسنات خان، دعا ہر دربار تے منگدا وتیوم، جیویں ہوئی اے ثمر قبول نہ پچھ۔ اوئے وڈے حاتم دے دروازے توں جیہڑے کیتن لال وصول نہ پچھ۔ بہت خوب جی۔ وڈے حاتم دے دروازے توں جیہڑے کیتن لال وصول نہ پچھ۔ توں تاں سکھ دی سیج تے نیندر آون، اے میرا بیلی بودیاں لا۔ ہاں، اورنگزیب سوانا مانی صاحب۔ جیو بھروانہ صاحب، جیو۔ اورنگزیب سوانے صاحب، توں تاں سکھ دی سیج تے نیندر آون۔ بابا مظہر آہندا اے، سکھ دی سیج تے نیندر آون، اوئے میرا بیلی بودیاں لا دا۔ تے مینوں ہوئی جوں نتھ مجبوریاں دی، او میرا پیکر شرم حیا دا۔ واہ واہ، واہ واہ۔ ودا سکھ دی سیج تے نیندراں مانے، میرا بیلی بودیاں لا دا۔ مینوں ہوئی جوں نتھ مجبوریاں دے، او میرا پیکر شرم حیا دا۔ اور ان نبھدیاں مل گھٹوا چھڈیا اے، نہ ثمر انج سستے بھا دا۔ آہندا اے تیری چھٹ گئی چوک تے ساڈا وی، چلو مک گیا پتھ دریا دا۔ دریا دا۔ تیری چھٹ گئی چوک تے ساڈا وی، چلو مک گیا، چلو مک گیا پتھ دریا دا۔ آہندے دو لفظ سرآخرے، ہک غلطی تے دوآ معافی لکھ ہک وار آئی۔ جیو جیو استاد جی، جیو۔ آہندے خط دی ترتیب، خط ہک آ، خط دی ترتیب کجھ انج آئی بھئی ہک لفظ جیہڑا نا بار بار لکھیا ہویا اے، او خط دی ترتیب سننی اے بھائی جی، میں بس کر رہیا، سٹیج چھوڑ رہیا۔ آہندا دو لفظ سرآخرے، مظہر چڑیانے صاحب توں سمجھی بیٹھا ایں سرآخرے لفظ کیویں لکھے ہوئے ہوندے نیں۔ آہندا اتنے سرآخرے بھئی انھا بندہ ہی پڑھ لیندا۔ واہ واہ، واہ واہ۔ لفظ دو ہن، دوویں لفظ سرآخرے، ہک غلطی تے دوآ معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑیا اے نا، خان میرے ول ویکھیں، آہندا اے جداں اپڑیا اے نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ بہت خوب، بہت خوب۔ جیو۔ دو لفظ سرآخرے، ہک غلطی، دوآ معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑیا اے نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ میرے ول ویکھیں، خط دی ترتیب سنا کے سٹیج چھوڑاں۔ آہندا اے جداں اپڑیا اے نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ بھائی جان، اتوں بسم اللہ، تلوں سجن دا ناں، تے تلوں ہنج دی ثمر قطار آئی۔ ہائے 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 ہائے، تیری ترتیب اے۔ ہائے ہائے، تیری ترتیب اے۔ واہ واہ۔ ایڈا خط، ایڈا دھکیاں دا لکھیا ہویا خط۔ بھائی جان، خط نال سلوک کی ہویا؟ ایڈے دھکیاں دے لکھے ہوئے خط نال بنیا کی؟ اے جداں میں کاغذ گھلیا نا، آہدا اپنے شاہ دا ادن شاہی دربار سجیا ہویا ای، جداں میرا خط اپڑیا اے تے شاہ خط نال سلوک کیہڑا کیتا اے؟ بھائی جان، دو لفظ سرآخرے، ہک غلطی، بیا معافی لکھ ہک وار آئی۔ ہاں۔ جداں اپڑیا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ جیو۔ آہندا اتوں بسم اللہ، تلوں سجن دا ناں، تلوں ہنج دی ثمر قطار آئی۔ اوئے جئیں بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا اے، کسے دور اچ اپنا یار۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، ماشاءاللہ جی، بہت خوب جی، زندہ باد جی۔ منتظم اعلیٰ مشاعرہ جناب خان عاطف خان بلوچ، خان خالد خان بلوچ، خان اسلات خان بلوچ، خان حاجی خان بلوچ، خان شہزاد خان بلوچ جی، سردار عصمت اللہ بلوچ نمبردار جی، خان شعیب خان بلوچ آفیسر پاک آرمی، خان اسرار خان بلوچ صاحب زندہ باد جی۔ میلے جگ جیندیاں دے، سالانہ عرس میلہ زندہ باد، چک نمبر 175، جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ بہت خوب جی۔ میلے جگ جیندیاں دے، زندگی باقی، صحبت باقی، اللہ حامی و ناصر جی۔ موبائل بند ہو گیا۔ موبائل نہیں، کیمرے نال چلاؤ۔ سامنے۔ اچھا، کیمرہ بند ہو گیا۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔